اس بیٹی نو جناب اور لوکاں دے سپرد ویچن والے ظالماں 1 لاکھ چ 2 لاکھ چ 3 لاکھ چ 5 کئی علاقیاں دے اندر انہاں دھیاں نو بیچ دتا جاندا ہے لوگ غلام تے جانور بنا کے تے لے جاندے نے جویں جانوراں دا سودا کیتا جاندا ہے اور لوکو دسو نا قیامت نو رب نے پوچھنا ہے کی جواب دے گا او کی منہ بکھائے گا بیچن والیا ظلم کرن والیا قتل کرن والیا وراثت چو بے دخل کرن والیا اس گھر تو نفرت کرنے نو حساب دینا پڑے گا اور دسنا اللہ پاک پوچھن گے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ اور کی جواب دے گا انتیاں رانیاں تے ظلم کر کے کس منہ نال پیار کر اگر جے تو انہاں تے ظلم کرے گا اللہ دی قسم ہے رب کیفر کردار اور تینوں جہنم دا ایندھن بنان تے قادر جے پیار کرے گا محبت کرے گا لاڈ اٹھائے گا اللہ تیرے زندگی دے گناہ معاف کر کے جہنم تو بچا کے اللہ تینوں جنت دا حقدار بنا دے گا یہ تیرے تے فیصلہ ہے جنت لینیاں کہ جہنم لینیاں آ پیار کر رب کولوں دعاواں کریا کر اللہ بیٹی عطا کر دے او تیرے پتر نے تیرے نام وفاواں کرنیاں نے کہ نہیں پر اس بیٹی نے اینی وفا کرنی ہے اللہ پاک دی عدالت دے اندر تینوں اینے انگلی تو پڑھ کے بھی جنت چ لے جانا ہے اللہ نے تینوں جنت دے دینی اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرن تقدیراں دا نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انان ویران دا نا شکوا کرن تقدیران دا بڑا مان انان ویران دا ویران دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے واللہوریا ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے بڑیاں خوش قسمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اور دیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرن تقدیراں دا بڑا مان نانو ویران دا ویریا نفرت نہ کریا کر بہنا دو نا شکوا کرن تقدیراں دا بڑا مان نانو ویران دا بڑا مان نانو ویران دا ویران دی غیرت ہوندیاں نے
اور دیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اور دیاں تے پرانیاں ہوندیاں نے سبحان اللہ دیا کو آج کیا کو سبحان اللہ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ دیتے عمل دی توفیق دے بیٹیاں بہنوں نال پیار محبت کیجئے جنت پائیے رحمت تے برکت پائیے اللہ کانڈ نہیں لگن دیندا جدے پیچھے تیاں دی دعا ہوے بہناں دی دعا ہوے انہاں دے نال محبت کیجئے ظلم مت کیجئے کسے قسم دا چھوٹے تو چھوٹا ظلم بھی نہ کہ یہ بھی ظلم ہے کہ بندہ حصہ نہ دے یہ بھی ظلم ہے کہ بہن نو اپنے بوئے تے آن تے روک دے باپ اپنی بیٹی نو اپنے دروازے تو آن تے روک یہ بھی ظلم ہے اللہ کو دعائے اللہ ہر ظلم تو بچائے اور اللہ پاک انہاں محبت دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین